إنا كنا مرسلين. صدق الله مولانا العظيم وصدق الرسول النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، عہد پیری کو وہ پھر سے شباب دیتے ہیں. کرنا غفلت پڑھ لے درود ان پر، خدا کی قسم وہ اب بھی تیرے سلام کا جواب دیتے ہیں. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا صاحب الجود والعطاء وعلی آلک واصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین. اللہ جل شانہ وعما نوالہ واتم برہانہ وعظم شانہ بحمد ثنا. امام الانبیاء حبیب کبریا صدرت راہی رب کائنات دا پاک ماہی، مالک کوثر محبوب دلبر شافع محشر، حامی بے کساں غم گساری جہاں، سیدی سرورا احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اقدس اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد دعائے خالق لم یزل دی پاک بارگاہ اقدس اندر اللہ رب العالمین ناچیز دے دل دماغ زبان نگاہ ہر غلطی خطا تو محفوظ فرمائے. نفس شیطان دے شر تو دائمی پناہ عطا فرمائے. ارباب فکر دانش نہایت ہی ذی وقار سامعین محتشم، اللہ رب العالمین دی ذات پاک دا کروڑا مرتبہ شکر ہے کہ وحدہ لا شریک نے جمعۃ المبارک دی عظیم گھڑیاں دے اندر سانو اپنے پاک گھر دی حاضری دی سعادت نصیب فرمائے. آمین. اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان جس موضوع تے چند معروضات پیش کرا گا اس کا عنوان ہے شب براءت کی احادیث پر اعتراضات کے جوابات. سبحان اللہ. دعائے خالق لم یزل دی پاک بارگاہ اقدس اندر اللہ رب العالمین حق بولنے، حق تے عمل کرنے اور ساتھ ساتھ حق تے ہی مرنے دی توفیق عطا فرمائے. عزیزان گرامی، اللہ رب العالمین نے اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صدقے امت مصطفیٰ نو ایسی عظیم راتاں عطا فرمائیں کہ بزرگ فرماندے نے اس ایک رات دی عبادت سینکڑوں سالوں دے برابر ہے. سبحان اللہ. اللہ رب العالمین نے انہاں عظیم راتاں وچ ایک رات شعبان المعظم دی 15 دی رات نو یہ فضیلت عطا فرمائی. اس رات اللہ رب العالمین دی رحمت آسمانی دنیا تے نزول اجلال فرماندی اور پکار دی ندا دندی ہے کوئی جڑا میرے کو بخشش منگے میں اس کو بخش دے گا، رزق منگے میں رزق عطا کرا، مصیبتوں تو نجات منگے میں اس کو نجات عطا فرماؤں. اور شب برات دی اس رات کے حوالے نال کثیر کتب احادیث دے اندر احادیث صحابہ کرام دے آثار، اکابرین سلف و خلف دا عمل موجود ہے. بعض لوگ اس رات تے اعتراض کرتے ہیں اس دی کوئی فضیلت نہیں.
انہوں نے وہ ابلیس والا جڑا ٹھیکہ ہے وہ خود لے آیا، کیونکہ ابلیس دا کم ہے لوکاں نوں کار خیر تو روکنا۔ اج کل وہ کم مولویاں دے لباس دے وچ ابلیس دی اولاد کر رہی، بہانے نال امت نوں کار خیر تو روکن دی کوشش کر دیں اور لباس دا دین دوڑ لیں۔ اس رات تے بھی بعض نا عاقبت اندیش علم دے لباس دے چھپے جاہل متعصب اٹھ درم تے ضدی لوگ اعتراض کر دیں، ضروری سمجھا انہوں نے اس اعتراض دا یا جو اشکالات پیش کر دیں انہوں نے جواب دے دیتا جائے، شاید اللہ کسی نو ہدایت عطا فرما دے۔ سبحان اللہ۔ شب برات دے حوالے نال جو ناچیز نے تحقیق کی تھی، 13 صحابہ کرام تو مرفوعاً روایات موجود ہیں۔ سبحان اللہ۔ مرفوع جڑی نبی پاک تو ڈائریکٹ صحابی روایت کرے اس کو مرفوع آکھدے ہیں، جنہاں وچوں پہلے نمبر تے حضرت سیدنا صدیق اکبر، مولا علی، عبداللہ بن عمر، معاذ ابن جبل، حضرت ابو ہریرہ، ابو موسیٰ اشعری، ابو ثعلبہ الخشنی، ابی ابن کعب، عوف بن مالک، ابو امامہ باہلی، عثمان بن ابی العاص، یزید بن جاریہ اور سیدہ ام المومنین عائشہ صدیقہ سلام اللہ علیہا ورضوان اللہ علیہم اجمعین۔ ان 13 صحابہ کرام تو کتب احادیث دے اندر مرفوعاً روایات شب برات دی فضیلت دے حوالے نال موجود ہے۔ سبحان اللہ۔ ایک روایت موقوفاً المصنف عبد الرزاق دے اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ تو موجود ہے۔ 5 تابعین تو مرسلن ایک حدیث دی اصطلاح ہے، مرسل روایت، مرسلات 5 تابعین تو فضیلت شب برات کے حوالے نال مرسلات موجود ہیں، جنہاں وچ پہلے تابعی کثیر بن مرہ تابعی جنہاں نے 70 بدری صحابہ دی زیارت کی تھی، حضرت معاذ ابن جبل دے شاگرد ہیں، انہاں تو بھی شب برات دی فضیلت دے حوالے نال مرسل روایت موجود ہے۔ امام مقہول شامی، تیسرے راشد بن سعد، چوتھے نمبر تے عطا بن یسار، 5ویں نمبر تے یحییٰ بن ابی کثیر رضوان اللہ علیہم اجمعین۔ انہاں 5 تابعین تو مرسل روایتاں فضیلت شب برات دے حوالے نال موجود ہے۔ 7 تابعین تو موقوفاً کتب احادیث دے اندر فضیلت شب برات دے حوالے نال روایات موجود ہیں۔ نمبر 1 کثیر بن مرہ الحضرمی، نمبر 2 حضرت مقہول شامی، ابو ادریس الخولانی، خالد بن معدان، لقمان بن عامر، اکرمہ مولا ابن عباس، انہاں تو موقوفاً روایات شب برات دے حوالے نال موجود ہیں۔ اگر ساریاں احادیث کٹھیاں کیتیاں جاون تے ایک مکمل ذخیرہ بندا ہے فضیلت شب برات دے حوالے نال۔ کتاب الام امام شافعی رحمت اللہ علیہ دی پہلا اشکال جڑا پیش کیتا جاندہ ہے، میں آج یہ کلپ سنے دیوبندیاں دا ایک مولوی ہے طارق مسعود، تھرکی جہا مولوی بیچارہ، وہ جدو گفتگو دی سنی دی زیادہ تر عورتوں دے اتے ہی ہوندی، وہ تھرکی مولوی نے ایک اعتراض کیتا ہے
کہ جی نبی پاک تو جڑی روایت شب برات دے حوالے نال ابن ماجہ وچ آئی، پہلی گل آدھا ہے کہ وہ ضعیف ہے۔ دوسری گل یہ ہے کہ اگر فضیلت شب برات دے حوالے نال اس روایت نو علی سبیل تنزل صحیح 20 تسلیم کر لیا جاوے تے پھر انہاں تو بعد صحابہ کرام نے اس رات نو کیوں نہیں منایا؟ کسے صحابی نے یہ اتے عمل کیوں نہیں کیتا؟ کہ گل سانو وہ حدیث سمجھ آئی تے صحابہ نو سمجھ نہیں آئی؟ اے دو اعتراض سانو دے۔ ہن ہے بیچارے پا نہ پڑی تے بھاج مسیتے وڑی، جنوں صرف شہرت لب جاوے نا وہ سمجھدا ہے وقت دا امام غزالی میں کیا مفت خورے صاحب جے تو پڑھیا نہیں تے کم از کم اعتراض نہ کر، حوالہ میں دے دینا، پڑھ تو لمی، پتہ لگ جاسی کہ صحابہ اس روایت نو رات نو مناندے رہن یا نہیں مناندے۔ کتاب دا نام ہے کتاب الام، امام شافعی دی، جلد نمبر 1 صفحہ نمبر 23۔ مجتہد امام شریعت دے جنہ دی مکمل فقہ موجود ہے دنیا دے اندر، فقہ شافعی آکھدے نے۔ امام شافعی فرماندے سانو ایک گل پہنچی کہ 5 راتاں ایسیاں جنہ وچ اللہ دعا رد نہیں کردا۔ 5 راتاں ایسیاں جنہ وچ منگی دعا رب رد نہیں کردا۔ پہلی فرماندے جمعہ دی رات، یعنی جڑی رات گزر گئی جمعہ دی رات، اس رات بھی جڑی دعا منگو اللہ رد نہیں کردا۔ دوسری فرماندے عید الفطر دی رات جنوں آپا چاند رات آنے ہیں، تیسری عید الاضحیٰ دی رات، چوتھی رجب دی پہلی رات تے 5ویں فرماندے شعبان دی 15 دی رات۔ اے 5 راتاں امام شافعی فرماندے کہ مینوں ایک گل پہنچی کہ اللہ انہاں وچ منگی دعا رد نہیں کردا۔ ایک گل کر کے ان امام شافعی جڑا فیصلہ دے رہے ہیں، یعنی امام دا اپنا فیصلہ دے اتے کی آپ فرماندے محمد بن ابراہیم بن محمد نے ایک گل مینوں بیان کی تھی کہ میں مدینے دے 70 شیوخ ویکھن، بڑے بزرگ 70، ابراہیم بن محمد آدھا میں ویکھن شعبان دی 15 تے اینا راتاں نو او مسجد نبوی وچ آ جاندے سن، ساری رات عبادت وچ گزاردے سن، ذکر اذکار کردے سن، اللہ دی بارگاہ میں دعاواں کردے سن۔ یہ دا مطلب ہے اکابرین سلف دا اینا راتاں تے عمل ہے سی۔ آپ فرماندن امام شافعی فرماندن چونکہ جدوں یہ گلاں مینوں پہنچیاں میں ہن اینوں انہاں راتاں وچ جاگن نو عبادت کرن نو فرض تا نہیں آکھدا، لیکن فرماندن میں اس فیصلے تک پہنچیاں بھی انہاں راتاں وچ عبادت کرنی، ذکر اذکار کرنا، نفل پڑھنے، دعاواں کرنیاں، اے مستحب ضرور ہے۔ مستحب ضرور ہے، مستحب وعدن کرو تے ثواب نہ کرو تے گناہ۔ خارجیاں دا پودا لاون والا اونج تے مولا علی دے دورے چ لگ گئے سن، انہاں دا ذکر حدیث وچ بھی آیا ہے، لیکن بعد وچ انہاں نو زیادہ پروموٹ کرن والا اونوں آدن ابن تیمیہ۔ ابن تیمیہ مجموع الفتاوی دے اندر ایک سوال دا جواب دیندے آتا ہے کہ 15 شعبان دی رات نو یعنی شب برات دی رات نو عبادت کرنی آدھا اے چنگا کام ہے۔ کیڑا کام ہے؟ اے کون آکھدا پیا؟ ابن تیمیہ جڑا انہاں دا وڈیرا ہے۔ فتاوی ثنائیہ ہندوستان ایک غیر مقلد گزریا ہے، مولوی ثناء اللہ امبرسری، امبرسر دا سی،
او دا فتاوا ثنائیہ انہاں دے وچ مشہور ہے. انہیں بھی اپنے فتاوا ثنائیہ دے وچ گل لکھی کہ شب براعت دی رات نو صدقہ خیرات کرنا، کوئی بھی کار خیر کرنا آدھا اے مستحب تے چنگا کام. میں کیا کم از کم اعتراض کرن تو پہلے اپنے گھر تو ویکھ لیندے بھی جے گھروں ہی آپ ذلیل ہو جائیے مڑ اگاں اعتراض کرن دا کی فائدہ. باقی میں جڑی گل کیتی نا انہاں بیچارے نے صرف ٹھیکہ لے ہویا قوم نو کہہ رہے خیر تو روکن دا. ہن سانو آدن بھی ختم درود جائز نہیں تے انہاں دا کوئی مرے تے ختم تو بغیر دیگاں پڑھ کے ونڈ لیندے دیگاں پکدیاں. ہن میں تو آنا جاؤ مولوی دے کول مسئلہ لکھو کیا فرماتے ہیں علماء دین شرع متین مسئلہ ذیل میں. اگر کوئی شخص اپنے کسی فوت ہونے کے اپنے کسی عزیز قریبی کے فوت ہونے کے بعد دوسرے یا تیسرے دن خالی لنگر پکا کر مہمانوں کو کھلا دے اور ختم نہ پڑے، آیا اس کا یہ عمل بدعت ہے یا سنت ہے؟ اچھا بولو یہ یاد کر لو جے انشاءاللہ ایسی گولی دے سن زندگی چ بول جائے من تے گل ہوئی. اگر بدعت ہے تو ایسے کرنے والا بدعتی ہے یا نہیں؟ اگر بدعتی ہے تو بدعتی کے ساتھ سلام لینا مولوی کا جائز ہے یا نہیں؟ سوالاں جو سوال نکلن گے تے جے آکھے جائز ہے تو اگر خالی لنگر پکانا جائز ہے تو قرآن کی کس آیت سے ثابت ہے، مصطفیٰ کی کس فرمان سے ثابت ہے؟ تے جے تواڈیاں کلیاں دیگاں جائز ہیں تے پترو مڑ ساڈا ختم بھی جائز. اچھا بولو اے نہیں بھی اپنے واسطے حال لمہ دویاں واسطے اگے سی لکے کرتے سارا کچھ سن صرف مسئلہ اٹھاون والا کوئی نہیں سی. اے دا جواب مینوں دے دیا جے کہ اے دیگاں خالی پکانیاں کس دلیل کے ساتھ جائز ہیں. پھر جڑی دلیل تسا مینوں دسو انشاءاللہ میں ختم درود صلات ہر شے اس دلیل دے مطابق جائز ثابت کرنا. مینوں بابے فرید دا غلام نہ کی سبحان اللہ. انہاں صرف ٹھیکہ لیا کار خیر تو روکن دا. باقی رہ گیا مسئلہ آتش بازی یا غل گپاڑا اے داساں ویسے ہی آرام اینو سمجھنے ہیں فضول خرچی ہے. اور اے نمرود نے آتش بازی کیتی سی اے دا اہل سنت نال کوئی تعلق ہے. میں جتنی شب برات دی فضیلت بیان کرنی ہے وہ آتش بازی جیسے حرام کما دی نہیں، او میں کرنی ہے اس رات نو اللہ دے گھر وچ عبادت کرنی، ذکر اذکار کرنے، رو رو کے گڑ گڑا کے اپنے گناہاں دی بخشش منگنی. اے دسنا ہے تے دسنا بھی مصطفیٰ دیاں احادیث وچ ہوئے. ہن سنیو پہلا اشکال دور ہو گیا. انہیں آکھیا سی اے حدیث ضعیف ہے. میں جدو اس حدیث نو بیان کیتا اے دے بارے اماماں دا جڑا فیصلہ ہے وہ میں اس حدیث دے وچ آ کے بیان کراں گا. بہرحال ایک گل میں ابتداءً کر دینا، جڑا آکھے حدیث ضعیف ہے انہوں صرف اتنا پوچھو کہ جڑی حدیث ضعیف ہوئے کیا نعوذ باللہ او ردی دی ٹوکری سٹ دی دی او قابل عمل نہیں ہوندی؟ تے میں بیسیوں نہیں سینکڑوں حوالے دے سکنا کہ حدیث ضعیف بھی ہے تے وقت دے امامہ نے او دیتے عمل بھی کیتا ہے. میں ایک مثال کی دو چار حوالے صرف سیاستہ دی کتاب ترمذی شریف او دے وچوں دے دینا. حدیث دا نمبر دس دینا. ترمذی شریف میرے ہاتھے چے حدیث دا نمبر 188. امام ترمذی ایک حدیث لکھ دن لکھ کے اگو جڑا فیصلہ آپ لکھ دن آپ فرمان دن اس حدیث میں فلان راوی ضعیف ہے مگر اس حدیث پر اہل علم کا عمل ہے. اہل علم کا ایک حدیث دی میں عبارت سنا کے پھر اپنے موضوع نو بیان کرنا. حدیث نمبر ہے 188. اے ویکھو جی صفحہ نمبر 63. قال ابو عیسیٰ
ابو عیسیٰ امام ترمذی کی کنیت ہے. آپ فرماتے ہیں یعنی ابو عیسیٰ نے کہا وَهُوَ حسین بن قیس وَهُوَ ضعیف. اس روایت میں جو راوی ہے حسین بن قیس، علماء حدیث کہتے ہیں وہ ضعیف ہے، لیکن اگو فرماندے عند اہل الحدیث، جڑے حدیث دے امام ہیں انہاں دے نزدیک کو ضعیف ہے، مگر والعمل علی ھذا عند اہل العلم، اس حدیث پر اہل علم کا عمل ہے. اس حدیث پر اہل علم کا عمل ہے. اے تو سے پریشان ہو جاندے ہو بھی ضعیف کہہ دیتا جی پتہ نہیں کی ہو جانا ہے، کچھ بھی نہیں ہونا. اچھا بولو. یہ صرف انہاں واسطے ہوندا ہے جڑے جاندے نہ ہون بھی ضعیف کہہ دیتا پتہ نہیں کی ہونا. میں ایک گل کر دوں نا، جڑا تانوں آکھے نا ضعیف ہے انہوں آکھو صرف ضعیف دی تعریف تا سنا. سبحان اللہ. او مولوی آدھا پیا اس حدیث دی صحت صحیح نہیں، میں کہ اے دی صحت صحیح ہے تیری صحیح نہیں. اچھا بولو. او میں آگے آگے امامہ دے حوالے. اسی طرح حدیث نمبر 266 ترمذی دے اندر امام ترمذی فرماندے ہیں حدیث ضعیف ہے مگر اہل علم نے تے عمل کیتا ہے. حدیث نمبر 509 ہے، امام ترمذی فرماندے ہیں حدیث ضعیف ہے مگر اہل علم نے تے عمل کیتا ہے. حدیث نمبر 638 ہے، امام ترمذی فرماندے ہیں حدیث ضعیف ہے مگر اہل علم نے تے عمل کیتا ہے. سنو حدیث ضعیف دے بارے ائمہ محدثین دا اے اصول ہے، احکام نکاح شادی طلاق وغیرہ عقائد دے معاملے وچ ضعیف حدیث قبول نہیں ہوندی. انہاں وچ کم از کم درجہ حسن دی حدیث چاہیے. فضائل اعمال ہوئے، فضیلت شخصیت ہوئے، فضائل دے اندر حدیث ضعیف قبول بھی ہوندی ہے تے محدثین نے اودے تے عمل بھی کیتا ہے. یہ ضعیف حدیث لیکن ضعف شدید تو خالی ہوئے. یہ میں جملہ ایک اہل علم لوگاں واسطے بولے ہے، ضعف شدید تو خالی ہوئے تے ضعیف حدیث تے عمل محدثین نے بھی کیتا ہے اہل علم نے بھی کیتا ہے. اور سنو پہلی روایت میں قرآن تو شروع کرنا. اللہ رب العالمین نے شب براعت دی فضیلت نو قرآن پاک دی سورت دخان دی پہلی آیات میں بیان فرمایا. ارشاد ربانی نے فرمایا حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین. اللہ رب العالمین فرماندا حامیم، اے دا معنی یا اللہ جاندا ہے یا اللہ دا رسول جاندا ہے. والکتاب المبین، حق نو واضح کرن والی کتاب دی قسم ہے. رب کائنات فرما رہا حق نو واضح کرن والی کتاب دی قسم ہے. انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین، اساں بے شک نو تارے ایک بابرکت رات دے اندر فیہا یفرق کل امر حکیم، اس رات ہر کام دے فیصلے کر دیتے جاندے نے. برکت والی رات ہے چتارے ہے. اس رات ایسی برکت والی رات ہے بھی اس رات ہر کام دے. ہن اے دی تفسیر میرے ہاتھ وچ در منصور امام جلال الدین سیوطی دی، انہاں نے دو قول مختلف نقل کیتے ہیں. بعض علماء آکھدن کہ اس رات تو مراد لیلۃ القدر رمضان المبارک دی 27ویں رات وہ مراد ہے. بعض آدن اس تو مراد شب برات. اتفاق نقل ہی نہیں کیتا، اختلاف نقل کیتا ہے. قول ہاں راجح قرار دیتا ہے قول جنوں وہ ہے شب قدر رمضان المبارک دا. لیکن اے دے وچ
حضرت عباس رضی اللہ تعالی عنہ دے غلام حضرت اکرمہ او فرماندے نصف شعبان کی رات سال کے معاملے کا فیصلہ کر دیا جاتا ہے، یعنی جڑی ہن رات آنی ہے اس تو اگلے سال تک سارے فیصلے کر دیتے جانے، زندوں کو مردوں میں لکھا جاتا ہے، حاجیوں کو لکھا جاتا ہے، ان میں نہ کسی کا اضافہ کیا جاتا ہے نہ ہی اس میں کمی کی جاتی ہے۔ یعنی حضرت اکرمہ آکھ دے پین جڑی رات ہر کام دے فیصلے ہوندے نو کیڑی ہے؟ شب براعت دی رات۔ تو اے دے تے ہور بھی کئی اقوال لے آئے، لیلۃ القدر دا قول بھی ہے، جو کہ اختلاف ہے۔ اساں ہن چونکہ اے جو آکھاں گے کہ دونوں طرف قول موجود ہیں، لہذا جیڑا جے تے عمل کر لوے، اچھا بولو۔ لیکن بعض اہل علم نے انہاں دوواں قولاں میں تطبیق دتی، جدو تطبیق ممکن ہوئے نا ادو اہل علم تطبیق دین دن۔ بعض بزرگ فرماندن کہ قول دو میں صحیح ہے۔ اس رات قرآن نازل کیتا ہے اللہ نے لوح محفوظ تے، لوح محفوظ تو اگے پھر ہولی ہولی کر کے سینہ مصطفیٰ تے نازل ہویا ہے، تے پھر ایک باری یک بارگی کٹھا رمضان المبارک دی رات نو اللہ نے دوبارہ سینہ مصطفیٰ تے قرآن نازل فرمایا۔ یہ تطبیق دیتی ہے بزرگاں نے، فرمایا اس رات دو میں قول ٹھیک ہیں، لیکن جڑا دن شب برات وچ نازل ہویا ہے وہ اللہ دی طرفوں لوح محفوظ تے نازل ہے۔ لوح محفوظ تو لیلۃ القدر دی رات سینہ مصطفیٰ تے نازل ہے۔ پھر پہلے 27 سال دے عرصے وچ تھوڑا تھوڑا کر کے جی میں ضرورت پیش آمدی گئی، حضور بیان فرماندے گئے، یک بارگی کٹھا لیلۃ القدر دی رات میں دوبارہ اللہ نے پھر اس نو سینہ مصطفیٰ تے نازل فرمایا۔ اون عزیزان گرامی، حدیث پاک سنن ابن ماجہ فضیلت شب قدر دے حوالے نال اے ویکھو جی، امام ابن ماجہ نے پورا باب بنے ہیں، باب دا نام کی رکھا ہے باب ما جاء فی لیلۃ النصف من شعبان۔ شعبان دی 15 دی رات دی فضیلت تے محدث حدیث دے اندر جس مسئلے دا باب بننے او دے نزدیک او حدیثہ صحیح ہوندیاں اور او دے اتے عمل او دے نزدیک جائز ہوندے ہیں۔ یہ 6 کتاباں جڑیاں مشہور ہیں حدیث دیاں، انہاں وچوں 6ویں ابن ماجہ ہے۔ پہلی روایت لے آئیں مولا علی تو، عن علی بن ابی طالب قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا كانت لیلۃ النصف من شعبان فقوموا لیلها وصوموا نهارها فإن الله ينزل فيها لغروب الشمس إلى سماء الدنيا فيقول إلا من مستغفر لي ما غفره له إلا مسترزق فأرزقه إلا مبتلى فعافيه على قضا حتى يطلع الفجر۔ حضرت مولا علی فرماندن جدو غروب 15 شعبان 14 دی تاریخ رات 15 دی جناب مغرب سورج غروب ہوندہ ہے، مغرب طلوع ہوندی، اللہ رب العالمین دی رحمت الى السماء الدنیا آسمان دنیا تے آ جاندی، رب کائنات دی طرفوں ندا ہوندی ہے، فیقول الا من مستغفر لی فاغفر لہو، ہے کوئی میرے کولوں بخشش منگن والا میں بخش دیواں۔ تاں کر کے میاں محمد بخشار پہ کھڑی آگیا سی ادھی راتی رحمت رب دی کرے بلند آوازا رحمت منگن والیاں کارن
کھلا ہے دروازہ۔ عزیزان گرامی میرا پیر علی فرماؤندہ ہے آسمان دنیا تے رب کائنات دی رحمت آ جاندی، یعنی اینی قریب دنیا دے آ جاندی تے ندا دے کے پکار دیے ہے کوئی میرے کولوں بخشش منگنا لاؤ میں او دی بخشش کر دیواں، ہے کوئی میرے کولوں رزق منگنا لا میں انہوں رزق عطا کر دیواں، الا مبتلا فعافیہ، ہے کوئی مصیبتاں وچ پھسیا او میرے کولوں نجات منگے میں اس نو مصیبتاں تو نجات عطا فرما دیواں۔ پہلی روایت مولا علی دی، الا قضا الا قضا، بار بار یہ آواز ہوندی آئی، حتی یطلو الفجر، حتی کہ فجر طلوع ہو جائے، اچھا بولو، حتی کہ فجر طلوع ہو جاندی۔ تھلے دوسری روایت ام المومنین حضرت عائشہ صدیقہ سلام اللہ علیہا، اور اس روایت دے تخریج کنیا کتاباں وچے اے روایت مسند احمد بن حنبل وچ بھی ہے، ایو روایت ترمذی شریف وچ بھی ہے، ابن ماجہ وچ بھی ہے، امام بخاری دی کتاب التاریخ الکبیر، اچھا بولو تسا صرف امام بخاری دی ہکا بخاری سنی، امام بخاری دی کتاب التاریخ الکبیر او دے اندر بھی ہے، اور ابن ماجہ شریف دے وچ بھی ہے۔ میں ابن ماجہ وچ پڑھ کے پھر جڑا اس روایت دے بارے فیصلہ ہے او امام جلال الدین سیوطی دی الجامع الصغیر چ سناواں گا۔ ان عائشہ قالت فقدت النبی ذات لیلۃ فخرجت اطلعه فاذا هو بالبقیع۔ حضرت اما عائشہ صدیقہ فرماندیاں میں ایک رات ویکھیا پاک نبی اپنے بستر تے موجود نہیں، میں انہاں نو تلاش کرن واسطے نکلیاں کہ پتہ نہیں حضور کدھر تشریف لے گئے نے۔ جدوں میں تلاش کردی کردی جنت البقیع دے قبرستان پہنچیاں، پاک نبی سر سجدے وچ رکھ کے رو رہے نے، رو رہے نے۔ حضور نے فرمایا عائشہ میں پیران دی آہٹ تو ہی پتہ لگ گیا کون ہے؟ فرمایا عائشہ ہے، عرض کی دیجیے حضور، فرمایا کی سمجھ دی جائیں اللہ دے اللہ دا رسول تیرے نال کوئی نا انصافی کرے گا؟ عرض کی دی حضور نہیں میرے ذہن جے خیال دے نہیں دی، میں سمجھا تُسا کسے اور زوجہ محترمہ کو تشریف لے گئے ہو، میں تے صرف تو انو تلاش کرنا ہی ہوں۔ میرے پاک نبی نے فرمایا عائشہ آج 15 شعبان دی رات ان اللہ تعالی ینزل لیلۃ النصف من شعبان، اللہ رب العالمین دی رحمت اس رات نو الی السماء الدنیا، آسمان دنیا تے نزول اجلال فرماندیے تے فرما کے کی کر دیے فیغفر لی اکثر من عدد شعر غنم قلب، بنو قلب قبیلہ سی مدینے دے اندر جڑے بھیڑ تے بکریاں بہت زیادہ پال دے سن، میرے نبی نے اس قبیلے دا نام لے کے فرمایا اس رات اللہ بنو قلب دے بھیڑاں بکریاں دے والاں دی تعداد دے مطابق اپنے بندیاں دی بخشش فرما دیندا وے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ اس روایت نو الجامع الصغیر دے اندر امام جلال الدین سیوطی نے نقل کیتا، حدیث نمبر 1942، جلد نمبر 2،
الجامع الصغیر دے اندر آپ فرماتے ہیں ان اللہ تعالی ینزل لیلۃ النصف من شعبان الی السماء الدنیا فیغفر لاکثر من عدد شار غنم قلب ایشا اسراد اللہ بنو قلب قبیلے دے بکریاں دے والاں دی تعداد دے مطابق اپنے بندیاں دی بخشش فرماوندا ہے۔ امام جلال الدین سیوطی فرماندے ہیں ھذا حدیث حسن ھذا حدیث حسن، اے حدیث بولو حدیث یہ دا مطلب ہے حدیث صحیح ہے، مولوی دی صحت خراب۔ اچھا مولوی صاحب دی صحت خراب ہے، وہ اپنا کسی چنگے جے ڈاکٹر تو علاج کرا جے نہ شو دیاں دو دو کتاباں رکھیاں تے بڑے عالم بیٹھے انہوں نے کیا پتہ تحقیق کس کو کہتے ہیں۔ علامہ اقبال فرمایا سی شعر مردوں سے ہوا بے شے تحقیق تہی، اکہ تحقیق دا میدان شعر مردوں تو خالی، شعر مردوں سے ہوا بے شے تحقیق تہی، رہ گئے صوفی و ملا کے غلام ایسا کی، جی میں مولوی لایا گلی اون دے مگرے سر ڈائی ودن، نہ پتہ بھی اگاں کیے نہ پتہ پچھا کیے۔ مولوی صاحب جدو قبر جانا ہے نا اس تو مگرو آکھنا تواڈی دعا ہی جائز نہیں، جدے مگر لگ گئے وہ مگرو دعا ہی جائز نہیں آتا، کیوں اپنی قبر خراب پہ کر رہا ہے۔ اللہ دے بندیا نبی دے فرمان پڑھ، اساں کسے مولوی دے پابند نہیں، مصطفیٰ دا فرمان جتھے آ جاوے ہر کسے دی گل ردی دی ٹوکڑی ویچے پہلے مصطفیٰ دا فرمان ہوندا وے۔ ہوں جو تواڈے دعوے نہ حدیث تے چلنے آتے حدیثاں تے میں پڑھنا پیا ہن حدیث نہیں۔ پھر امام جلال الدین سیوطی اس حدیث دے اوتے صحیح دا فیصلہ دے رہا۔ اگلی گل لطیفے دی کراں، ایک غیر مقلد مولوی ہے ناصر الدین البانی، ناصر الدین البانی ہے امام بخاری دے زمانے دا امام ہے، امام بخاری دا تے انہاں دا زمانہ اکو ہے۔ الامام الحافظ ابی بکر احمد بن عمر ابن ابی عاصم، اس کو امام ابن عاصم بھی کہتے ہیں۔ کتاب السنہ اس روایت نو اے لے کے آئے نے دے وچ تے اے دی تحکیم کیتی ہے غیر مقلد مولوی ناصر الدین البانی نے، اور اے حدیث لکھ کے غیر مقلد مولوی پہ لکھ دے ھذا حدیث حسن، ھذا حدیث حسن۔ ایک تا مصیبت یہ ہے بھی جدو کسی نہ مولوی دا حوالہ دینے آج نسی انہوں من دے وہ مولوی تو یاد دو بندے۔ عزیزان من امام جلال الدین سیوطی دا فیصلہ بھی سنایا۔ مولا علی دی روایت حضرت عائشہ دی ہن سناون لگا حضرت سیدنا صدیق اکبر دی امیر المومنین خلیفۃ المسلمین جانشین رسول یار غار بھی ہے صاحب میزار بھی ہے۔ حضرت سیدنا صدیق اکبر دی روایت مجموع زوائد دے اندر امام حیثمی نے نقل کی تھی، یہ روایت کتاب السنہ دے اندر امام ابن ابی عاصم نے نقل کی تھی، یہ روایت ابن خزیمہ نے اپنی کتاب التوحید دے اندر نقل کی تھی، یہ روایت امام بہقی نے بہقی شعب الایمان دے اندر نقل کی تھی۔ مولوی جی انہیں حوالے دیواں تو کتاباں تھلے آ کے مر جاویں۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضرت امام ابو بکر صدیق آدن اذا کانت لیلۃ النصف من شعبان ینزل اللہ تبارک و تعالی الى سماء الدنیا فیغفر لعبادہ الا ما کان من مشرک او مشاحن لأخیہ، رواہ البزار وفیہ عبد الملک ابن عبد الملک ذکرہ ابن ابی حاتم فی الجرح والتعدیل ولم یضعفہ وبقیت رجالہ ثقات۔ حضرت سیدنا صدیق اکبر فرماندے جدو شعبان دی 15 دی رات ہوندی
شب رات دی رات آندی اللہ تعالی دی رحمت آسمان دنیا تے نزول فرماؤندی اپنے بندیاں دی مغفرت کر دیندا ہے اپنے بندیاں دی مغفرت کر دیندا ہے البتہ مشرک جڑا شرک کردا ہوئے کسی نو اللہ دا شریک بنا کے او دی عبادت کردا ہوئے او جنی دیر شرک تو توبہ نہ کرے اس رات او دی بھی بخشش نہیں ہوندی او مشاہن لی اخی مسلمان بھراواں دا دل وچ کینہ بغض تے عداوت دنیاوی معاملات دے وچ رکھن والا جنی دیر اپنے کینے بغض عداوت نو دور نہیں کرے گا اس رات او دی بھی بخشش نہیں ہوندی باقی ساریاں دی ہو جاندی ہے ایک دی روایت ہے حضرت ہن امام ایشمی فرماندے رواہ البزار انو امام بزار نے اپنی کتاب مسند بزار دے اندر نقل فرمایا ہے وفیہ عبد المالکی ابن عبد المالکی یہ دے وچ ایک راوی ہے عبد الملک ذکرہ ابن ابی حاتم محدث امام ابن ابی حاتم نے فی الجرح والتعدیل دے اندر او دا ذکر کیتا ہے اس راوی دا ولم یضعفہ انہاں ضعیف قرار نہیں دیتا انہوں ضعیف قرار نہیں دیتا جدو انہاں انہوں بھی ضعیف قرار نہیں دیتا وبقیت الرجال ہی شکاد باقی اس روایت دے سارے راوی مضبوط شکانتے مضبوط پتہ چلیا نصف شعبان دی رات تے جنیاں روایتاں آئین جدو اسا انہاں دے جڑی حضرت عائشہ صدیقہ لی روایت میں سنائیے یہ 10 ترک نال موجود ہے کتاب ہے کنے ترک نال تے انہیں ترک جدو آ جاون نا او ضعیف نو بھی درجہ حسن تک پہنچا دے جدو شواہدات متابعات کٹھے کریں گے تے اے روایتاں کم از کم درجہ حسن تک پہنچ جاندی درجہ حسن تک پہنچ جاندی ہیں سونے پتہ چلیا کہ اس رات دی فضیلت مصطفیٰ تو بھی ثابت ہے نبی دے صحابہ تو بھی ثابت ہے تابعین تو بھی ہون سنو الترغیب والترہیب دے اندر امام منذری رحمت اللہ علیہ نے ایک حدیث نقل کی تھی حضرت عائشہ تو سیدہ عائشہ صدیقہ تو اس روایت نے امام بہقی نے بھی نقل فرمایا ہے میں اور سنامن لگا بھی اس رات دی فضیلت ہے ادھ وچ جڑا ذکر اذکار کرے عبادت کرے مغفرت منگے اللہ دی رحمت دے قریب ہوندی منگنا تیرا کام ہے عطا کرنا وحدہ لا شریک دا کام ہے لیکن چند بدبخت ایسے ہیں جنی دیر وہ اپنی اس بدبختی تو توبہ نہ کرن اس رات بھی انہاں دی دعا قبول ام المومنین سید عائشہ صدیقہ روایت کر دیں امام الانبیاء نے فرمایا میرے کول جبرائیل آئے انہاں عرض کیتی ہے سونے آج دی رات 15 دی رات ہے شعبان دی 15 دی رات ہے اللہ تعالیٰ اس رات بنی کلب قبیلے دی بکریاں دے والاں دے تعداد دے مطابق اپنے بندیاں نو ازماؤندا بھی یہ تے اگ تو آزاد کر دیندا ہے اگ جہنم دی اگ تو آزاد فرما دیندا ہے اس مبارک شب کچھ لوگ ایسے نے جنہاں دی بخشش نہیں ہونی مشاحن نمبر 1 بغض کینہ عداوت مسلمان مومنہ نہ رکھنا اپنے ذاتی معاملات دی وجہ سے ایک تو ہوئے نا عداوت دین دی وجہ سے وہ فرض ہے اگر گستاخ ہے تو او دن عداوت رکھنی فرض ہے ایک ذاتی معاملات دنیا دے
انہاں دی وجہ تو رکھے مومن نال کینہ تے جنی دیر توبہ نہ کرے اس رات او دی دعا قبول نہیں۔ دوسرا میرے نبی فرمایا قطع رحم، رشتہ داراں نال تعلق توڑن والا دنیاوی معاملات دی وجہ تو بھرا نو چھڑ دے وے، بہن نو چھڑ دے وے، رشتہ داراں نو چھڑ دے وے۔ اج کل زیادہ بندے آکھ دین اسا تے جنازے چھڈی بنے ایویں نہیں، اور دین دی وجہ تو نہیں چھڑ دے، لے دین دی وجہ تو بج کے پڑھ دے، گستاخ آندے تے بج پڑھ دے، ذاتی معاملات دی وجہ تو چھڑ دیں۔ میرے نبی فرمایا جنی دیر ایک قطع رحمی تو توبہ نہ کرے اونی دیر دی بھی دعا قبول۔ بولو کوئی فائدہ نہیں جاگن دا، بالکل برملا پہ آکھنا سو جاویں، ایو کام کرنا ہی تے سو جاویں، ایویں وقت ضائع برباد نہ کریں۔ راتی جاگے شیخ صداویں، راتی جاگن کتے تین تھیں اتے، در مالک دا چھڑ دے نہیں، بھامیں سو سو مارو جتے تین تھیں اتے، بھونکن کولوں چپ نہ کر دے، جا اروڑی ستے تین تھیں اتے، اٹھ بلیا چل یار منا لے، نہیں تا بازی لے گئے کتے تین تھیں اتے۔ ایو کام کرنا ہی تے بالکل میں تیری ٹی سی نہیں کرنی، جنت میرے پیو دی نہیں، میں نو تے اپنا خطرہ ہے، میں کسے نو جنت دیون نہیں بیٹھا تھے۔ ایو کام کرنا ہی تے ستا رویہ میں وقت برباد نہ کریں۔ اگر رب دی بارگاہ وچ آویں تے جڑے گناہ دسنا پیا نہ تو توبہ کر کے آویں، پھر دامن پھیلانا تیرا کم ہے، رحمت نال جھولیاں بھرنا وحدہ لا شریک دا کم ہے۔ علامہ اقبال نے شکوہ کیتا دی، شکوہ وچ آدا ہے قہر تو یہ ہے کافر کو ملے حور و قصور اور بیچارے مسلمان کو فقط وعدہ حور۔ اکھے یا اللہ کافرانو عرشہ دیتی ہے سانو وعدہ کیتا ہی تو نوراں دے ساں پتہ نہیں کدوں دے سے۔ اگو پھر جواب شکوہ وچ آپ ہی لکھ داوے، اکھے رب مینوں آکھیا وا اقبالا جڑے میرے شکوے کر دے پھر دے نے میں تے انہاں دا شکوہ پیا کرنا، اے کیڑے منہ نال میرے شکوے کر دے نے؟ اکھے رب مینوں آکھیا او اقبال انہاں نوں جواب دے، ہم تو مائل بکرم ہیں کوئی سائل ہی نہیں، راہ دکھلائیں کسے کوئی راہ روے منزل ہی نہیں، ارے تم میں کوئی حوروں کا چاہنے والا ہی نہیں، جلوہ طور تو موجود ہے موسیٰ ہی نہیں۔ آج بھی ہو ابراہیم کا ایمان پیدا، آگ کر سکتی ہے انداز گلستان پیدا، کوئی قابل ہو تو ہم شان کئی دیتے ہیں، ڈھونڈنے والوں کو دنیا بھی نہیں دیتے ہیں۔ پہلے اپنے وچ منگن دا جذبہ ایمان پیدا کر۔ میرے نبی فرمایا سرات رشتہ داراں نال تعلق توڑن والا او دی عبادت قبول نہیں ہونی، او دی دعا قبول نہیں ہونی۔ نمبر 3 تکبر دے نال جڑا کپڑا زمین تے لٹکا کے ٹردا ہووے، تکبر نال تو پرانے چودھری بلکہ ہونی کئی پنڈا چاہنے جو بدبخت چودھری چادر بننی ہوندی، چودھری جتھوں ٹپ جاوے مگر جھاڑو دی لوڑ کوئی نہیں، اچھا چادر ہی لٹکی جا رہی ہے، ایک نو حکا پھڑایا ہے، یہ تکبر ہے۔ جناب چودھری صاحب جا رہے ہیں، مچھا نو تیل لائے ہویا داڑھی لبدی نہیں، اچھا ہے چودھری ہن کی بندہ آکھے مڑ چودھریاں نو بولنا بھی تو بڑا اوکھا ہے۔ بہرحال سونیا تکبر نال جڑا کپڑا زمین تے لٹکاوے اس رات بھی او دی عبادت دعا۔ نمبر 5
ماں باپ دا نا فرمان پھس گئی جان شکنجے اندر جو ویلن وچ گنا رو نو آکھ محمد بخشا ہون رویں تا منا ماں پیو دا نا فرمان ابا گل کرے دا جا ابا مینوں تو کی جاننا میں تیرے تو زیادہ میں کہو جھلیا تیرا اے ابا نہ ہوندا دنیا تینوں حرام دا آکھنا سی ابا ککھ بھی نہ دے وے ابا پھر بھی ابا وے ابا موڑ بھی بولو تو صحیح جڑے ادب کر دے اچھا بولو تو سبحان اللہ ہاں ماشاءاللہ ایک بھی ادب نہیں ہونا صدقے ہتھ تواڈے میں کتے اتلی دنیا تے رہنا مینوں پتہ نہیں اے ذہن وچ رکھ لا اینی عظیم رات جدی رات ہر بندے دی بخشش ہو جاندی ہے تے کڈا بدبخت ہے وہ جڑا اس رات بھی اللہ دی رحمت تو محروم رہے انہوں اجے بھی وقت ہے ساواں دی ڈور چل دی پئی جی ابا یا امی ناراض ہے تے معافی منگنا اچھا بول سبحان اللہ ان آندے کولو معافی منگن نال تو گھٹنا نہیں بلکہ ود وچ بے شک منگسو بولو آپ دا ابا مناونا نے میرا کتے میرے تے کیڑا احسان کرنا والدین دا نافرمان جب تک اس گناہ تو توبہ نہ کرے اس رات بھی وہ دی عبادت قبول نہیں ہونی نمبر 6 ہمیشہ شراب پیون والا شراب دا عادی میرے نبی فرمایا شراب ویچن والا ایویں جی میں پھٹے تے سور دا گوشت پیا ویچدا تے نبی دی شریعت جویں پیشاب پلیت انجے اچھا بولو انجے شراب دا قطرہ کپڑے نو لگے کپڑا پلیت پیشاب